پاک دی حاضری سب تو پہلے تو میں تمام میزبانوں دا تمام استاد شورا کرام دا تمام آصف بھائی دا مولائی صاحب دا موڑ صاحب دا سائنہ شکریہ ادا کرے سا میری گال فرسی کبینہ موجود ہے میری گال فرسی کبینہ موجود ہے ای دھرتی دا رہبر نگینہ موجود ہے میری گال فرسی کبینہ موجود ہے ای دھرتی دا رہبر نگینہ موجود ہے کوئی منے نہ منے میری گال رازش محبے دے سینے مدینہ موجود ہے مہربانی بہتا سے محمد سے بکتا تورے نامے ملا جا بھاگا بلالی نہ سمجھی علی دے موالی سوالی نہ سمجھی ملا جا بھاگا بلالی نہ سمجھی علی دے موالی سوالی نہ سمجھی جو منکر مولا علی دی ولادہ بندے کو راز جھیلالی نہ سمجھی ملا جا بھاگا بلالی نہ سمجھی علی دے موالی سوالی نہ سمجھی جو منکر مولا علی دی ولادہ بندے کو راز جھیلالی نہ سمجھی حسین ساجا حسین سبدا حسین نہ ہے وڈے ادب دا حسین ساجا حسین سبدا حسین ساجا حسین سبدا حسین نہ ہے وڈے ادب دا حسین لخت جگر علی ہے حسین عاشق سونے رب دا حسن حسین اولاد علی دی دین کی دی امداد علی دی کربل وچ قربان تھئیے جو کچھ ہے جائیداد علی دی تونے جو جتنا پابندیاں ہیں اے دل دی ہر سو صدا علی دی اے ذرہ ذرہ تے قطرہ قطرہ ہے تسبیح پڑھتا ولا علی دی دوہے جہانے دے وچ ہمیشہ ایشائی مشکل کشا علی دی خدا دا بندہ خدا دے بندے کو لوڑ ادوی ہے یا علی دی علی دے در تو علی دے گھر تو تیرا کوئی راہ ہے تو کہتے ویسے علی دے منکر دا جی دے مویا نصیب پھائے تو کہتے ویسے میں بڑھتا ہاں دے بڑھانے کنارے نال چاہتی ون میڈے پلکے تے وستے ہوئے ستارے نال چاہتی ون بیارا جشنی کچھ منگدا یا حکمائے تے منت لا جے ویندی میڈے نینا دے نظارے نال چاہتی ون مہربانی